تاکہ تینوں پتہ چل جائے تینوں نبی دیا زلفاں دا نہیں پتا تینوں حضور دے چہرے دا نہیں پتا اور دی آنکھیاں دا نہیں پتا تینوں میں دس دینا اور دی آنکھیاں دیکھے دے مازان البصر دی آنکھیاں والائے اگر سینے نو دیکھے گا علم نشرہ دے سینے والائے اگر وہ دے چہرے نو دیکھے گا دے وضوحا دے بکھرے والائے اور اگر جناب وہ دے کھول جائے گا تے رحمت والا نبی ہے جا جا کے دے دربار دے اندر اونا کلمہ پڑھلا محمد تینو ساریا معافیہ دے کے دے جنت والا رستہ تا فرما دے گا انہیں کیا کہ میں تے نہیں جانا اس واسطے کہ میں تے میرے والد نے بڑے ظلم کیتے نے اور کبھی زنارہ دیا اکھیاں کڑیاں اور کبھی بلال ابشینو تفدیلے تے بگا کے اور رسیاں بان کے مکے دے بچیاں دے والے کر کے میرا والد انہوں نے کہتا رہا انہوں مکے دیا گھریاں دے در کسی دودا کے نو پتا چلے کہ کہ گئے لا الہ الا اللہ محمد رسول اللہ لیکن میرا بلال تحدید بھی اللہ دی توحید وحدانیت ترانے گانا پہ آئے میرے معبود دی رسالت ترانے گانا پہ آئے میرے والد نے تے میرے معبود نو تائف دیا وادیاں دے اندر پتھرہ دی بارش کی تھی میرے والد نے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے گلے دے اندر پٹکے پاکے مکے دیا گلیاں دے اندر لوکاں ہوا کیا کون ہے جڑا جو محمد صلی اللہ علیہ وسلم سادے کو چھڑان والا کوئی نہ جدو آیا تو دیکھیا اتنا ایک پتلا دیا نوجوان آدھے جنہیں آکے ابو جال دا بازو پکڑ گیا پڑے کر گیا کیا خبردار جنہیں بھی میرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے تقریب ہو جائی میں جنوں تک میں زندہ ہوں میرے محمد کو تقریب نہیں پہنچا سکتا کیونکہ دنیا میں ابو بکر صدیق کہہ دیئے شان صدیق اکبر زندہ باد آفت صدیق اکبر زندہ باد اس واسطے میں دے اکرمہ ہوا جتنے میرے والد نے انہیں ظلمہ دیے تحاوہ کی دیا نے میں کس طرح چلا جاوا انہیں کیا تیروں پتہ نہیں اور نبی جیڑا تیرے اس شہر دے اندر آیا مکہ مکرمہ دے اندر ایک تو ہجرت کر کے مدینہ منورہ چلا گیا ایک تو جہاں کے آسمانہ دے معراج والا دلہا بن گیا تیروں پتہ نہیں وہ جیس گھر دے اندر بھی جاندہ رہا اگر ابو بکر صدیق ابو بکر دے گھر دے اندر گیا صدیق اکبر بنا گیا اگر عمر دے گھر چلا گیا رحمت والا نبی تے عمر فاروق بنا گیا اگر عثمان دے گھر چلا گیا انہوں زندہ بین بنا گیا اگر رحمت والا نبی علی مرتضیٰ دے گھر دے اندر گیا تے اسد اللہ الغالب بنا گیا اگر حضرت حنزلہ دے سینے تیات رکھیا تے رسول الملائکہ بنا چھڑیا اگر مکے کو بلال آن والا کالے دے رنگ والا اگر آکے میرے محبوب دے سینے دے نال لگ گئے تے رب نے محمد دی مسجد دا موزن بنا چھڑیا اس واسطے اٹھے بڑا رحمت والا نبی ہے کہ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً